خالق نے فرمایا کل سونیا اینا لوکاں نو کہہ دیو. یا اللہ کی کہنا ہے نقیب صاحب؟ انہاں لوکاں نو کہہ دیو. یا اللہ کہنا کی ہے؟ فرمایا جدو تواڈے تے اللہ دا فضل تے او دی رحمت ہوے. یا اللہ پھر کی کریے؟ اللہ کہندا فضل تے رحمت ہوے پھر کرنا کی ہے؟ خوشیاں کریا کرو. پھر کی کریا کرو؟ خوشیاں. حضرات محترم توجہ کرو. اج لوکی ساڈی خوشی دے اوتے بڑا اعتراض ہے. اندر ایک ہی کر دینے یہ نہیں کرنا چاہیے. بدعت شرک ہے. جویں بسنت دے دناں وچ گڈیاں بو ہو کے ہوندیاں نے نا ایویں میلاد دے دناں وچ فتوے بو ہو کے ہوندے نے. آندا تو چنڈا چکیا ہی چل تو بھی مشرک. آندا تو گڈی دے اوتے بیٹھا ہے تو بھی مشرک. آندا تو جلوس کڈیا چل تو بھی مشرک. تو جلوس وچ چنڈا پھڑیا ہی تو بھی مشرک. مولوی مسجد دی باری وچ منہ کڈ کے تے کہندا تو ہی مشرک تو ہی مشرک تو ہی مشرک. میں کہیا پتر اپنے ایمان دا سانبا کر. تو ساری زندگی نبی پاک دی مخالفت کیتی ہے. اے میرے آقا اے کائنات تے تشریف لے آئے نے تے جنہاں نو نبی پاک دے آؤں دی خوشی ہے جشن میں یو کر دے. منڈا نقیب وال پیدا ہوئے خوشی اے نہیں کرنی ہے. خوشی میں نہیں کرنی. اور نبی آیا بھی ساڑھے اللہ تے خوشیاں بھی تے سنیاں ہی کرنی آنے نا. نعرہ تکبیر.